الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعد الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى. چار دن کے ہیں یہ رنگ و گل اور حق
حقیقت میں خار ہے دنیا، ایک پل میں ادھر سے ہے ادھر، 4 دن کی بہار ہے دنیا، اور زندگی نام رکھ دیا ہے کس نے، ارے موت کا انتظار ہے دنیا، اور اے سونے والے رب کو راضی کر کے سو، کیا خبر اٹھے نہ اٹھے صبح کو، اور کیا خبر کہ تیری صبح بھی ہو نہیں، تو کہیں صبح نہ ہو زیر زمین، اور تو خوشی کے پھول لے گا کب تلک، تو یہاں زندہ رہے گا کب تلک، لندن و پیرس کے سپنے چھوڑ دے، بس اللہ ہی سے ناتا جوڑ دے، بے وفا دنیا پہ مت کر اعتبار، ایک دن موت کا تو ہوگا شکار۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے، درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے۔ حضرات محترم، انسان دی زندگی دی مثال پانی دے اس بلبلے دی طرح ہے جڑا کچھ وقت واسطے پانی دے اتے نمودار ہوندا ہے اور پھر پل بھر دے اندر او دا وجود ختم ہو جاندا ہے۔ بالکل اسی طریقے نال کہ جویں اس پانی دے بلبلے دی بقا تے یقین نہیں کیتا جا سکدا، اسی طرح انسان دی زندگی دا بھی کوئی اعتبار نہیں کیتا جا سکدا۔ مرنا میں بھی ہے، مرنا تسی بھی ہے، ہر بندے نو موت آنی، کیویں آنی، کس حال اندر آنی، کس مقام تے آنی اور کی کردے آنی ہے، اس گل دا نہ مینوں پتہ ہے نہ تہانوں پتہ ہے۔ اللہ کو دعا کرو اللہ دی ذات ساڈی زندگی بھی ایمان والی بنا دے، ساڈی موت بھی ایمان والی بنا دے۔ میرے محترم بھائیو، انسان ساری زندگی اپنی دولت اور اپنی شہرت پیچھے لگا دیندا ہے، لیکن جدوں شہرت مکن لگدی ہے ادو جھٹ لگدا ہے۔ 1 منٹ سیکنڈ دے اندر انسان دا نام بھی گیا، انسان دا فن عہدہ بھی گیا۔ سب تو کامیاب اور سب تو بہترین انسان وہ ہے
کہ جڑا دنیا دی زندگی دے اندر رہ کے اپنی آخرت دا فکر کردا ہے، اپنی موت دا فکر کردا ہے، اللہ کو دعا کرو اللہ مینوں اور تانوں ساریاں نوں اپنی اپنی موت یاد رکھن دی توفیق عطا فرمائے۔ اللہ سبحانہ و تعالی نے اپنی پاک کتاب قرآن پاک اندر مینوں اور تہانوں متنبع فرمایا ہے، مینوں اور تہانوں آگاہ فرمایا ہے، مینوں اور تہانوں خبردار فرمایا ہے کہ لوگو اس دنیا دے اس جہان رنگ بو اندر کتے مست ہو کے او وقت نہ بھول جانا کہ جدو تہاڈی موت آئے اور تہاڈے جسم دے ایک ایک رگ وچوں جان اور روح نو کھینچ کے نکالیا جائے۔ آئیے اللہ دے قرآن تے توجہ کیجئے، غور کیجئے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے درود محبت نل پیار نل ذوق نل شوق نل ادب نل پڑھنا ساریاں پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، زمین کو چومنے جنت سے خوشبو بار بار آئی، جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں، جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں، قمر کی چاندنی قدموں تے ہونے کو نثار آئی، محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا، فرمایا ہے امام دا دعویٰ کرنے والوں یا ایھا الذین آمنو، اے امام دارو اتقوا اللہ، اللہ کو ڈر جاؤ، اپنے اپنے دل دے اندر اللہ دا ڈر پیدا کرو۔ اگر کوئی جوان ہے وہ بھی اللہ کو ڈر جائے، اگر کوئی بڑھاپے دے اندر ہے وہ بھی اللہ کو ڈر جائے، اگر کوئی مرد ہے وہ بھی اللہ کو ڈرے، اگر کوئی عورت ہے تو بھی اپنے دل اندر اللہ دا ڈر پیدا کر لوے۔ اللہ اکبر، اللہ آج دا جوان لوگ کر کے شرابہ پیندا ہے، لوگ کر کے زنا کر دے تے بدکاریاں کر دے، میں
کہنا جوانا تو لک کے زنا کیوں کرنا ہے، لک کے شراب کیوں پینا ہے؟ اگو جواب دیندہ مولانا اگر لوکاں دے سامنے کرانگا مار کھاواں، اگر لوکاں دے سامنے کرانگا پکڑیا جاواں، اگر شراب چوک اندر پیواں مینوں تھانے والے پکڑ کے لے جان گے۔ اللہ اکبر، اللہ آسمان تواز آندیے لک کے تاں کرنا ہے تاکہ تینوں لوگ نہ ویکھن، چھپ کے تاں کرنا ہے تاکہ دنیا والے تینوں نہ ویکھن۔ لیکن کدی اپنے دل اندر بھی بات رکھیے جدو تو لک کے زنا کرنا ہے نا ادو تو لوکاں تو تے چھپ جانا ہے، پر رب تو نہیں چھپ سکدا۔ او جدو تو چھپ کے شراب پینا ہے ادو تو لوکاں تو تے چھپ جانا ہے، لیکن اللہ دی ذات تو نہیں چھپ سکدا۔ کتنی عجیب بات ہے، جڑے نہیں ویکھدے انہاں تو ڈر دے تے جڑا ہر وقت ویکھدا پیا ہے او دے کولوں نہیں ڈردا۔ ڈرنا تے او دے کولوں چاہیدا ہے جڑا ہر وقت ویکھدا ہے، اندھیریاں دے اندر ویکھدا ہے، سویریاں دے اندر ویکھدا ہے، دن دے اجالیاں دے اندر ویکھدا ہے، رات دیاں تاریکیاں دے اندر ویکھدا ہے۔ فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، آمنوا اتقوا اللہ۔ فرمایا لوگو اپنے اپنے دل اندر اللہ دا ڈر پیدا کرو نا، ہر بندہ اللہ دی ذات دا ڈر پیدا کر لوے۔ سیدنا حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے برگزیدہ صحابی نے اپنے گھر اندر بیٹھے ہوئے نے، گھر دے کمرے دے اندر حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ بیٹھے نے۔ بیٹھیاں اچانک حضرت عبداللہ بن رواحہ دھاڑے مار کے رون لگ پے، چیخاں مار کے رون لگ پے۔ گھر دے افراد جمع ہو گئے، خیر ہوے کی مسئلہ بن گیا ہے، جسم اندر کوئی تکلیف آ گئی ہے، کوئی بیماری آ گئی ہے جو زارو قطار رون لگ پے جے۔ فرمایا بیماری تے بڑی چھوٹی ہوندی ہے، تکلیف تے بڑی چھوٹی ہوندی ہے، بڑا بڑا مسئلہ پیش آ گیا ہے۔ عبداللہ بن رواحہ کی بن گیا ہے؟ فرماتے نے مینوں اپنی موت یاد آ گئی ہے، ذکرت موتی، میں اپنی موت نو یاد کیتا ہے تے میں ڈر گیا ہاں، میں رون لگ پیا ہاں۔ لوگو او ڈر داتے ہے جدی جیب اندر جنت دا ٹکٹ ہے، انہوں ڈر پیا لگتا ہے جدے تے رب راضی ہو چکی ہے، انہوں ڈر پیا لگتا ہے جنہیں حالت ایمان اندر اللہ دے نبی دا دیدار کیتا ہے، انہوں ڈر لگتا ہے، پر مینوں تے تینوں نہیں لگدا۔ صحابہ نیکیاں کر کے بھی ڈریا کر دے سن، اسی گناہ کر کے بھی نہیں ڈر دے۔ صحابہ نیکیاں کر کے بھی رویا کر دے سن، اسی گناہ کر کے بھی نہیں روندے۔ فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، لوگو اللہ کو ڈر جاؤ، اپنے دلوں دے اندر اپنے مالک دا ڈر پیدا کرو، اپنے خالق دا ڈر پیدا کرو۔ آج اگر دل وچ ڈر ہوندا کوئی زناکار نظر نہ آندا، آج اگر دل وچ ڈر ہوندا کوئی بدکار نظر نہ آندا، آج اگر دل وچ ڈر ہوندا کوئی بے روز نظر نہ آندا، آج اگر دل وچ ڈر ہوندا کوئی شرابی نظر نہ آندا، آج شرابی تے زناکار تے بدکار انہاں دا وکھونا اس بات دی دلیل ہے کہ دل وچ رب دا ڈر مک گیا ہے، اللہ دی ذات دا خوف دلاں وچوں ختم ہو گیا ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، حضرات ذی وقار غور کر دے جانا۔ سیدنا حضرت
عمر رضی اللہ تعالیٰ عنہ نماز فجر کرواں دے پہنے فجر دی جماعت کھڑی ہے جناب عمر رضی اللہ تعالیٰ جماعت کروا رہے نے اور جماعت کرواں دیاں قرآن دی سیت تے پہنچ گئے نے فرماتے نے ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع حضرت عمر تو پردے کمبن لگ پے میری عمر دیاں اکھاں چوں آنسو ڈلائے قرآن دیے قید نے عمر نو رلا چھڑیے فیصلہ بدیا اور تینوں 30 پاریاں نہیں رلایا میری عمر نو ایک قید نے رلا چھڑیا ہے اور تینوں 30 پارے نہیں ہو بدل سکے عمر نو قرآن دیے قید نے بدل دیتا ہے اور تیرے تے 2.5 گھنٹے دیاں تقریراں سر نہیں کر دیاں میری عمر نو ایک قید نل جسم تے کپ کپی تاری ہو گئی ہے فرماتے نے ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع حضرت عمر بار بار قرآن دیے سیتوں پڑھ دے جاندے نے اور جسم کمبدا جاندے اکھاں چوں آنسو نکلن لگ پے داڑیاں سواں نال تر ہون لگ پئی حتیٰ کہ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ غش کھا کر کے گر گیا نے جماعت مکمل کروائی گئی ہے بندیاں چوک کر کے جناب عمر نو گھر پہنچایا اور حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اس واقعے تو بعد اتنے بیمار ہو گئے نے لوگ آپ دا پتہ لینا لگ پینے کہندے نے پتہ نہیں عمر نے زندہ رہنے کہ عمر نے مر جانا ہے کہ عمر دی موت نہ واقع ہو جائے حضرات تیزی وقار اتنا ڈر رب دی ذات دا نہ لوگاں دے دلاں دے اندر آج میرے دل چو ڈر کیوں نکل گیا ہے آج تیرے دل چو اللہ دا ڈر کیوں ختم ہو گیا ہے اللہ اکبر اللہ میری اور تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرات تیزی وقار توجہ کرنا غور کر دے جانا درا نبی پاک نے فرمایا بہترین انسان دنیا دا ہے جناب سب تو عقل مند انسان وہ ہے جنہوں ہر وقت اپنی موت یاد ہے جنہیں اپنی آخرت لئی تیاری کیتی ہے یہ سب تو کامیاب بندہ ہے ذرا میں اپنے گریبان تے نظر پاواں تسی اپنے گریبان تے نظر پا کے سوچو تے صحیح اسی کنا کو اپنی آخرت دا سوچی ہے اللہ اللہ توجہ کرنا درا اللہ اکبر اللہ توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا درا خالق کائنات دا قرآن بار بار سانو کی کہہ رہی ہے فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ فرمایا لوگو اللہ دا ڈر پیدا کرو اپنے اپنے دل دی اندر اللہ حضرت امام زین العابدین یعنی سیدنا حضرت حسین دے بیٹے میرے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دے پوتے حضرت امام زین العابدین جنہ دا سنام علی بن حسین ہے حضرت علی بن حسین رحمت اللہ علیہ جدو وضو کر لگ دینا انہاں دے چہرے دا رنگ بدل جاندا جدو وضو کر لگ دے تے رنگ متغیر ہو جاندا تے وضو کر کے جدو مصلی تیا کر کے کھڑے ہوندے تے جسم کمبن لگ جاندا لوکاں پوچھا امام زین العابدین وجہ کیا ہے جدو وضو کر دیو تے جسم کمبن لگ جاندا تے جدو آ کر کے کھڑی ہوندے رب دی عدالت دے اندر تے کپ کپی تاری ہو جاندی ہے تے حضرت امام زین العابدین نے جواب کی دیتا ہے فرماتے نے مینوں ڈر لگن لگ جاندا ہے میں کڈی وڈی ذات دے سامنے کھڑا ہون لگا ہاں میں کتنی بڑی ذات دے سامنے کھڑا ہون لگا ہاں اور لوگو انہاں تے رب دے سامنے کھڑے ہون تو ڈر سکھیا ہے آج تے لوگ دفاتی دے مجسٹریٹ دے سامنے کھلون تے ڈر دے نے جناب بٹن بند
بند کر کے جانا ہے، موبائل بند کر کے جانا ہے، شوخی ٹوپی سر تو اتار کے جانا ہے، جج دیاں اکھاں چکھاں پا کے گلاں نہیں کرنیاں، گلاں نیویں نظر کر کے کرنی ہے۔ وہ لوکاں دے دنیا جج بھی تے بندہ ہی ہوندا ہے نا، ہور کی ہوندا ہے، لیکن اج ججاں دے سامنے کھلون تو سانو ڈر لگدا ہے، نہیں لگدا تے رب دے سامنے کھڑا ہون تو نہیں لگدا۔ اللہ اکبر فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، لوگو اللہ تو ڈر جاؤ، اللہ تو ڈر جاؤ۔ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن ایک حدیث بیان کر لگے نے، حدیث دا راوی بیان کر دے، میں مدینہ منورہ دے اندر آیا ہاں تے میں کی ویکھی آئے، ایک شخصیت بیٹھی ہے، وہ دیر دے گرد بڑے بندے جمع ہوئے نے، میں بھی چلا گیا، میں لوگاں کو پوچھا یار ایک کیڑی شخصیت ہے، لوگاں دسیا جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے، فرماتے نے میں جناب ابو ہریرہ دے کول جا کر کے بیٹھ گیا، حضرت ابو ہریرہ نو میں آکھیا میں تانوں اللہ دی قسم دے کے پوچھنا چاہنا وا، کیا تسی نبی پاک دے صحابی ہو؟ فرمایا ہاں میں نبی پاک دا صحابی ہوں۔ اچھا میں تانوں اللہ دی قسم دے کے پوچھنا چاہنا کیا تسی اپنی آنکھاں نال نبی پاک دا دیدار کیتا ہے؟ فرمایا ہاں میں نبی پاک دا دیدار کیتا ہے۔ اچھا میں تانوں اللہ دی قسم پا کے پوچھنا چاہنا وا، مینوں کوئی انج دی حدیث سناؤ نا تہاڈیاں اکھاں نبی پاک دا چہرہ تکدیاں پیاں ہون تے نبی پاک جو زبان چوکیندی ہون او تہاڈے کان سندے پے ہون، کوئی انج دی حدیث میں نو بیان کرو نا۔ راوی بیان کرتا ہے اینی گل تو بعد حضرت ابو ہریرہ حدیث بیان کر لگے، کی فرماندے نے او پوچھن والیا میں تنے کیسی حدیث بیان کر لگا وا، میریاں اکھاں نبی پاک نو ویکھ رہیاں سن تے میرے کان نبی پاک دی گل سن دے پے سن۔ اینی گل کہن تو بعد حضرت ابو ہریرہ بے ہوش ہو گئے، جناب ابو ہریرہ تے بیوشی تاری ہو گئی ہے، تھوڑی دیر تو بعد ہوش آئے، پھر فرماندے نے میں تینوں انج دی حدیث بیان کر لگا وا جڑی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے زبان جو نکلی ہے تے میں کنا نال سنی ہے۔ فرماندے نے پھر ابو ہریرہ تے غشی تاری ہو گئی ہے، 3 دفعہ جناب ابو ہریرہ تے کیفیت ہوئی ہے تے تیسری دفعہ جناب ابو ہریرہ نے اس حدیث نو بیان فرمایا ہے۔ فرماندے نے اللہ دے بندیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت دے اندر بندے بھی پیش کر دیتے جان گے، جنت بھی لیاندی جائے گی تے جہنم بھی لیاندی جائے گی۔ جدو جہنم آ جائے گی تے سب تو پہلا تنہ بندیاں نال جہنم دی اگ نو تپایا جائے گا، تنہ بندیاں نو سب تو پہلے جہنم وچ سٹیا جائے گا۔ اللہ اکبر، ابو ہریرہ جی او کیڑے کیڑے 3 بندے نے جڑے سب تو پہلے جہنم وچ جان گے تے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی بیان کر دینے، فرمایا نبی پاک علیہ السلام نے فرمایا سب تو پہلا جہنم دی اندر عالم نو سٹیا جائے گا، سب تو پہلا اس قاری تے اس عالم نو جہنم وچ سٹیا جائے گا جڑا دنیا تے رہ کے اللہ دا دین تے قرآن سناندا رہیا ہے۔ نبی پاک فرماتے نے اللہ دی عدالت دے اندر اس عالم تے قاری نو پیش کیتا جائے گا، اللہ فرمائے گا ہاں گل کر یا اللہ میں دنیا تے پہلے تیرا دین پڑھیا، پھر تیرا دین سنانا شروع کر دیتا، پھر تیرا دین لوکاں نو پیش کرنا شروع کر دیتا، حتیٰ کہ میں تیرا دین سنا دیا بڑھا ہو گیا، حتیٰ کہ تیرے دین دی تبلیغ کر دیا میں نو موت آ گئی۔ میرے پیغمبر فرماتے نے
جدو بندہ گل کر کے چپ کرے گا تے میرے اللہ فرمان گے کذبتا کذبتا، اوے تو جھوٹ بولنا ہے، اوے تو جھوٹ بولنا ہے، تو تے دنیا تے تاں کریا کردا سا تاکہ لوگ کہن بڑا کاری ہے، تاکہ لوگ کہن بڑا عالم ہے۔ اللہ دا واسطہ جی علماء کرام، اللہ دا واسطہ جے اپنی آباد نو اللہ دی رضا واسطے خالص کر لینا، تقریر کریا کر تے رب دی رضا واسطے، قرآن پڑھیا کر تے لوکاں نو راضی کرنا مقصود نہ ہوئے، اللہ دی ذات نو راضی کرنا مقصود ہوئے۔ ایسا نہ ہوئے قیامت والے دن ساری زندگی دیاں تقریران دے بدلے وچ کچھ نہ آوے، ساری زندگی دیاں نمازاں دے بدلے وچ کچھ نہ آوے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے اللہ فرمان گے کذبتا کذبتا کذبتا، اوے تو جھوٹ بولنا ہے، تو تے دنیا تے تاں سب کچھ کریا کردا سے تاکہ لوگ کہن بڑا کاری ہے، بڑا عالم ہے، بڑا حافظ ہے، بڑا نیک بندہ ہے، تے دنیا والیاں تینوں حافظ بھی آکھیا، کاری بھی آکھیا، تے عالم بھی آکھیا۔ اللہ رب العزت ایک سیٹ تے بندے نو کر دیں گے، پھر دوسرا بندہ کھڑا کیتا جائے گا۔ ایک کون ہے جڑا جناب دنیا تے رہ کے سخاوتاں کرن والا، اللہ دے رستے اندر مال خرچ کرن والا، ہاں تے گل کر یا اللہ تو دنیا تے مال دیتا، میں سارا تیرے رستے جمد لگا دیتا، مدرسی والا آیا تے میں تاں نہیں موڑیا، مسجد والا آیا تے میں تاں نہیں موڑیا، جڑا بھی آمدہ گیا میں خرچ کردہ گیا، میں دیندہ گیا، میں تاں کردہ گیا۔ جدو بندہ چپ کرے گا اللہ فرمان گے تو تے سب کچھ تاں کردہ سے تاکہ لوگ کہن بڑا سخی ہے، انہوں بھی سیڑ تے کر دیتا جائے گا۔ تیسرا بندہ لیاندہ جائے گا، اے دنیا تے اللہ دے رستے جندر جہاد کرن والا، فرمایا تو تے تاں کردہ رہے ہیں تاکہ لوگ کہن خوبا جریون بڑا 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 جناب بہادر بندہ ہے، تیریاں تمناواں تے دنیا تے پوریاں ہو گئیاں۔ میرے پیغمبر فرماتے نے پھر نہ تینہ بندیاں نو پکڑیا جائے گا، جکڑیا جائے گا، کسیٹیا جائے گا تے جہنم دے قریب لجا کے الٹیاں کر کے لتاں تانو کر کے سر تھلے نو کر کے جہنم دے وچ سٹ دیتا جائے گا۔ سیدنا حضرت ابو ہریرہ 3 وری بے ہوش ہوئے۔ یہ حدیث بیان کرن تو پہلا راوی بیان کرتا ہے میں حدیث ابو ہریرہ کو سن کے حضرت امیر معاویہ کو گیا، میں جناب امیر معاویہ نو حدیث سنائی، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے اتنا روئے اتنا روئے اتنا روئے، انج لگدا سی روندیاں روندیاں امیر معاویہ دی موت واقع ہو جائے گی۔ حضرات زی وقار لوگ کتنا ڈریا کر دے سن اللہ تو، کتنا ڈر سی انہاں لوگاں دے دلان دے اندر اللہ دا، ساڑے دل وچ کیوں نہیں آج سانو اپنے مالک تو ڈر کیوں نہیں لگدا؟ فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ آمنوا اتقوا اللہ، اللہ اکبر، اللہ سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ عالمہ حافظہ کاریہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کر کے نبی پاک آئینے نا تے میرے پیغمبر دی پیاری بیوی روئی جاری اکھاں چوہاں صبح برس دینے تے میرے پیغمبر فرما دینے ماں یبکی کیا عائشہ، عائشہ تیریاں اکھاں چوہاں سو کیوں پہ نکل دینے، اسی رونے ادواں جدو سانو کاروبار چو کاٹا پہ جاندہ ہے، اسی رونے ادواں جدو ساڑی دکان نہیں چل دی، لیکن قربان جامعہ قدو رویا کر دے سن۔ سید عائشہ رضی اللہ خدا لانا پیرزا کر دیا نے ذکرت النار فبکیت، محبوبہ میں جہنم دی
अग नूं याद कीता है ते जहन्नम दी अग नूं याद करके मैनू रोना आ गया है। अज मेरी मां बहन नूं आखिया जाए पर्दा कर लै, अगो जवाब मिलता मौलाना पर्दे दियां गल्लां ते पुरानियां हो चुकियां ने, अज कल कौन पर्दा करदा है। मेरी बहना बाजार जांदी है ते चेहरा नंगा लै करके, गिफ्ट सेंटर ते जांदी है ते चेहरा नंगा लै करके, मार्केटां विच फिरदी है ते चेहरा नंगा लै करके। मैं कहना मेरी बहना कदों तक अपना चेहरा नंगा लैके फिरदी रहेंगी। एक वक्त इंजदान वाले पहले तेरा चेहरा कफन दियां चादरां विच छुपाया जाएगा, फिर तेरा चेहरा कबर दियां स्लैबां विच छुपाया जाएगा, फिर तेरा चेहरा कबर दी मणामण मट्टी दे थल्ले छुपाया जाएगा। मेरी बहना अज चेहरा छुपाण दियां आदतां पा ले ताकि कल कफन दियां चादरां विच छुपे ते तैनूं डर ना लगे, कल कबर दियां स्लैबां च छुपे ते तैनूं खौफ ना आवे, कल कबर दी मट्टी च तेरा चेहरा छुपे ते तैनूं डर ना लगे। अल्लाह अकबर। अल्लाह फरमाया या अय्युहल्लज़ीना आमनु तकुल्लाह। अल्लाह अकबर। आखुण रब दे दर ते सर नूं झुका, पिछे कम नहीं आउणी तेरी इल्तिजा। आखुण रब दे दर ते ए बंगले जमीना ते गड्डियां न खोसन, ने बंगले जमीना ते गड्डियां न खोसन, ते जेबां कफन नाल लगियां न खोसन, ते जेबां कफन नाल लगियां न खोसन। तेरे बैंक बैलेंस, तेरे बैंक बैलेंस न कर सन वफा, पीछे कम नहीं आउणी तेरी इल्तिजा। आखुण रब दे दर ते अल्लाह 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 काल अल्लाह ताला फरमाया या अय्युहल्लज़ीना आमनु तकुल्लाह। पहला मसला आमनु तकुल्लाह, पहला मसला अल्लाह तो डर जाओ, अल्लाह तो डर जाओ, मालिक तो डर जाओ, खालिक तो डर जाओ। पहला मसला है। ते दूसरा मसला केड़ा है? फरमाया वल तंजुर वल तंजुर वल तंजुर नफ्सुम्मा कद्दमत लिगद। मेरे बंदे कदी कन्या बह लिया कर, कदी बखरा बह लिया कर, कदी अलग थलागो के दुनिया तो बह के सोचिया कर तू अपने कल वास्ते केड़ी तैयारी की है। अल्लाह जी तुसी किस कल दी गल करना चाह रहे हो? केड़ी गल है? अज जुम्मे दा दिन है, तुसी हफ्ते दी गल करना चाह रहे हो। फरमाया ना ना मेरे बंदे मैं उस गल दी गल नहीं करना चाहता। अल्लाह फिर केड़ी गल है? फरमाया अज तेरा नाम अब्दुल्ला है, अज तेरा नाम अब्दुर्रहमान है, अज तेरा नाम जैद है, अज तेरा नाम बकर है, ते कल तेरा नाम मुर्दा होएगा, वह कल तेरा नाम डेड बॉडी होएगा, वह कल तेरा नाम जनाजा होएगा, वह कल तेरा नाम मैयत होएगा, वह कल तेरा नाम लाश होएगा। वल तंजुर नफ्स मा कद्दमत लिगद। मेरे बंदे मैं उस गल दी गल पिया करना वा। अज तू बाजार चो गुजरने ते अपनी टूडी ते करोला ते सवारो करके गुजरने, कल तू गुजरेगा पर लोकां दियां कंधियां ते
سوار ہو کر کے گزرنا پوے گا اج تو گزرنے تے لوگ کہندے نے او جج صاحب آ گئے ایم پی اے صاحب آ گئے ایم این اے صاحب آ گئے کل تو گزرے گا تے لوگ کہن گے جنازہ آ گیا ہے جنازہ آ گیا ہے جنازہ آ گیا ہے میرے بندے اج تو بازار چو گزرنے تے لوگ تینوں ویکھ کر کے تے جناب استقبال کر دینے کر لوگ تینوں ویکھ کر کے اکھاں چوں آنسو بہان گے اور ہر بندہ کہندا نظر آئے گا ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا بات کل کی ہے محسوس ہوتا ہے یوں ذرا نظر تے پیچھے مار کے ویکھنا کڈے کڈے جوان ٹر گئے نے دنیا تو کڈیاں کڈیاں محبوب شخصیتاں ٹر گئیاں نے دنیا تو اللہ اللہ حضرت مولانا محمد شریف الہبادی رحمت اللہ کے تعالی اپنی وفات تے ایک دو دن پہلا لکھ کے گئے فرماتے نے الف اس جہان دے تھندیاں تو چرخ چنگ چنگیریاں چک گئیاں شکلاں خاک دے وچ ملا گئیاں او جدو چوگاں اناج دیاں مک گئیاں تے پھل لگے جدو ویل دے بوٹڑے نو لاگراں سک دیاں سک گئیاں او محمد شریف یارا ایک دن کوچ کرنا شکلاں لک دیاں لک گئیاں اللہ اللہ والتنظر نفس میں نو کوئی اللہ جنج دی شے دے دے وے میں تو اڈے دماغاں وچ پا جاواں اللہ کو میں وچ دا سخم دے دے وے میں تو اڈے سینے چیر کے وچ گل بٹھا جاواں اللہ کو میں وچ دا بیان دے دے وے میں اپنی ماواں تے بہناں دے سینیاں وچ گل اتار جاواں والتنظر نفس ما قدمت لغد ویر جی کل دیاں تیاریاں کر لو ویر جی کل دیاں فکرہ کر لو آج تیرا ایڈریس کیا ہے فلاں شہر فلاں محلہ فلاں گلی فلاں بازار تے کل تیرا ایڈریس ہوئے گا سدھائی قبرستان اللہ اکبر میرے بندے میں اس کل دی گل پیا کرنا خا اللہ اللہ آج تین پیار کرن والے خزاراں نے کل تیرے گلابی رخساراں نو کھان والے کیڑے بھی ہزاراں دی تعداد اندر ہون گے جڑے تیرے جسم دیاں بوٹیاں نوچ کر کے کھا جان گے ہڈیاں دی مٹھ کوئی کاڑا ہے تے تاں ہڈیاں دا ڈھانچہ کوئی گورا ہے تے تاں ہڈیاں دا ڈھانچہ کوئی عربی ہے تے تاں ہڈیاں دا ڈھانچہ کوئی اجمی ہے تے تاں ہڈیاں دا ڈھانچہ کوئی جناب کوئی غریب ہے تے تاں ہڈیاں دا ڈھانچہ کوئی امیر ہے تے تاں ہڈیاں دا ڈھانچہ والتنظر نفس ما قدمت لغد اللہ اکبر اللہ میں قربان جاواں وجدو چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانے وہ تیرے کم سبے بچ رہ جانے وہ تیرے کوٹ امیداں دے ٹھے جانے نبضاں رہن حکیماں دے ہاتھ پھڑیاں اوے نبضاں رہن حکیماں دے ہاتھ پھڑیاں اوے گولی موت والی سینے وچ ٹھک جانے اللہ اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات ذی وقار ایک اور مقام سنی اللہ دے قرآن دا خالق کائنات کی فرما رہے نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق
तुकातिही, फरमाया अल्लाह तो डर जाओ जिमें डरन दा हक बनदा है। किवें हक बनदा है रब कोलों डरन दा, किवें हक बनदा है रब कोलों डरन दा। वला तमूतुन्ना इल्ला वअंतुम मुस्लिमून, डर हक इंज बनदा है कि तैनूं हर वक्त फिक्र होए कि मैनूं रब पिया वेखदा है। ऐ मर्द ज़िनाकार खुदा देख रहा है, ऐ कल्बे फसूंकार खुदा देख रहा है। जलवत में तो कुछ पास रहा खल्क़े खुदा का, अरे खलवत में भी सरकार खुदा देख रहा है। सैयदना हजरत अली रज़ी अल्लाह तआला फरमा करदे सन, ओ इंसाना गुनाह करना चाहना है, शराब पीना चाहना है ते गुनाह कर ले, शराब पी ले, पर उथे जाके कर जिथे मेरा रब ना वेखदा पिया होवे, उथे कर जिथे खालिक ना वेखदा पिया होवे। एक मुकाम ते अल्लाह ने बंदियां नूं इंज कह दिता है, फरमाया अल्लाह रब्बुल इज्जत ने, या माशरल जिन्नी वल इंसी इन इस्तताअतुम अन तनफुजू मिन अक़तारिस समावाति वल अर्ज़ फन्फुज़ू ला तन्फुज़ूना इल्ला बिसुल्तान। अल्लाहु अकबर। अल्लाह फरमाया, ओए मेरे बंदे पकड़ हाथ विच शराब दी बोतल, खोल लियो दा ढक्कन, पर मुंह नूं लगा ते पी शराब उत्थे जाके जिथे मेरी जमीन ना होवे, पी उत्थे जाके जिथे मेरा आसमान ना होवे। मैं बनावा फिर मेरा ही दिल क्यों दुखांदे हो? जा निकल जा मेरी जमीन चो जानियो, जे जिना तो बाद नहीं आना। और जा मेरे आसमान दी छत छोड़ के चले जाओ शराबियो, जे शराब तो बाद नहीं आना। और जा चले जा गुनहगारो, जे मेरी जमीन विच रह के तुसी गुनाह करने ने। फनफुजू फनफुजू फनफुजू, दौड़ जाओ, फनफुजू ला तनफुजू इल्ला बिसुल्तान। तुसी जिथे भी जाओगे सानू सामने पाओगे, और तुसी जिथे भी जाओगे साडियां नजरां तो बच नहीं जे सकदे, और साडियां ताकतां तो बच नहीं जे सकदे। अल्लाहु अकबर। अल्लाह तवज्जो करना दरा और फरमाया, वला तमूतुन्ना इल्ला वअंतुम मुस्लिमून। ओए बंदियो गल सुनो, तुहानू मौत ते साल अंदर आनी चाहिए कि तुसी मोमन होवो। यानी जदों तुसी मरो, जदों मरो, फैसला बादियो कुरान किड्डी प्यारी गल करदा है। जदों मरो ते कदों मरना है कोई दस सकदा है कोई बंदा जिहड़ा तुहाडे चों दस दे भी कोने कदों मरना है। मैं ते कई बंदे दे भी वेखे ने, इधरों मिलते ने ते उत्थे गड्डी च वज के मर जाते ने। बंदे ते मरदे ने जिके बंदे नूं पता नहीं लगता। है तुहाडे फैसलाबाद दा वाकिया अज तो तकरीबन मैं 10 साल पहले किताब अंदर पढ़िया। एक बड़ा बड़ा बिजनेसमैन है, एक बड़ा बड़ा दौलतमंद बंदा है, उन्हें एक महल बनाना शुरू कर लिया है। महल ते सारे इंतजामात करदा पिया है। टैल सब तो चंगी, मार्बल सब तो चंगा, लाइटिंग सब तो आला, अंदर बेडरूम सब तो प्यारा, बड़ा खूबसूरत बड़ा प्यारा महल बनाई जा रही है। तमीर जारी है, तमीर जारी है। महल बनता पिया है, महल बनता पिया है। खरे कितने पैसे महल ते लगा दिते ने। दिल विच अरमान ने इस बैड ते मैं सोया करांगा, दिल विच अरमान ने इस डाइनिंग टेबल ते मैं ते मेरे बच्चे खाना खाया करनगे। दिल विच अरमान ने इस जगह ते मेरे मेहमान बैठिया करनगे। 100 अरमान
سامان دل وچ لے کے محل بنایا لیکن لکھیا کتاب والے نے محل بن گیا مکمل ہو گیا ویچان دیاں تیاریاں کرنیاں تے سامان رکھ لیا پچھلے گھر چوں نکلے نویں محل وچ جا رہی ہے تے رستے دے اندر ہارٹ اٹیک ہو گیا ہے رستے دے وچ مر گیا ہے بنایا کسے نے رہے گا کوئی اور بنان والا کوئی اور ہے ہنڈان والا کوئی اور ہے بنان والا کوئی اور ہے بسن والا کوئی اور ہے اینو کہندے نے اینو کہندے نے اینو کہندے نے آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں آگاہ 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 اپنی موت سے کوئی بشر نہیں اللہ اللہ اے ساڈا ویر محمد اسحاق ریحاں رحمت اللہ علیہ ایتھے بہ کے جمعہ پیا پڑھدا ہے کوئی پتہ ہے کل ساڈے ویر ٹر جانا ہے میرے نال مغرب دے درس تے گیا ہے کوئی پتہ ہے کہ کل ساڈے ویر دنیا تو چلے جانا ہے میں کار وچ بیٹھا مینوں الوداع کیتا ہے کوئی پتہ ہے کل ساڈے ویر دنیا تو ٹر جانا ہے اللہ اللہ کسے دے متھے تے کوئی نہیں لکھیا سونیا آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں سامان 100 برس کا ہے پر پل کی خبر نہیں اللہ اکبر اللہ اللہ ایک تیسرا مقام سنیے اللہ دے قرآن دا خالق کائنات نے تیسرے مقام تے کی فرمایا فرمایا منہا خلقناکم منہا خلقناکم وفیہا نعیدکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتاً اخرى فرمایا کائنات دے لوگوں ہر بندے دی حقیقت تین جملے نے تین جملے احمدی صاحب تواڈی حقیقت تین جملے ایم صاحب تواڈی حقیقت تین جملے بزنس مین صاحب تواڈی حقیقت تین جملے اوے کالیا اوے گوریا اوے مرد اوے عورت اوے بڑے تو بڑے او تیری حقیقت تین جملے موت دے بھی تین تے حروف نے قبر دے بھی تے تین حروف نے حشر دی بھی تے تین حروف نے نشر دے بھی تے تین حروف نے دفن دے بھی تے تین حروف نے کفن دے بھی تے تین حروف نے یہ سارے تین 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 سبق دے دینے تیری حقیقت تین جملے نے کیڑے کیڑے جملے پہلا جملہ منہا خلقناکم میں سے مٹی جو تینوں پیدا کیتا ہے یہ دیتے کدی بہ جایا کر کدی یہ دیتے لمبا بہ جایا کر یہ سوچ کے کہ دے تھلے میں قیامت تک سونا ہے یہ دے تھلے میں قیامت تک سونا ہے یہ دے نیچے میں قیامت تک سونا ہے میری علی مٹی تے لیٹی ہوئے نے نا تے میرے نبی آکے فرما دینے قم یا ابا تراب قم یا ابا تراب یہ مٹی درس دے دیئے آج مٹی دے اتے کل مٹی دے تھلے مٹی دے اتے 7 سال تے مٹی دے تھلے قیامت دیاں کندہ تک مٹی دے اتے لیٹا بھی نے مٹی دے اتے ماں بھی ہیں مٹی دے اتے باپ بھی ہے پر مٹی دے تھلے تو کلائیں سونیا مٹی دے تھلے کوئی لیٹ نہیں کوئی پنکھا نہیں کوئی کچھ نہیں اللہ کو اکبر اللہ جا ویخ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو کتھے گئے جوان اور کتھے گئے بڑے بڑے بزنس مین کتھے ٹر گئے جا دیکھ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو ایتھے کیڑا جوان ہے
جڑا تواڈے چ سب تو زیادہ بہادر ہوئے، جڑا تواڈے چ سب تو زیادہ دلیر نوجوان ہوئے۔ جوانا کنا کو دلیر ہیں جی، میں بڑا دلیر ہاں، ایک کام تے کر کے وکھانا، رات دے 12-1-2 بجے دا ٹائم ہوے تے قبرستان وچ لائٹ وی نہ ہوے تے درمیان قبرستان دے وچلے سن تے درمیان وچ مینوں ادھا گھنٹہ کسے قبر دی اوڑ تے بیٹھ کے وکھا دے۔ اگو کہندا ہے میں جوان تے بڑا ماں، بہادر تے بڑا ماں، لیکن میرے کولو قبرستان رات دی تاریکی دے اندر کسے قبر دے کول ادھا گھنٹہ نہیں بیٹھا جاندا۔ مسجد عائشہ جان والیا، رمضان دا دوسرا جمعہ پڑھن والیا، او کاڑے توان والا مہمان تنوی تے دسن آیا ہے، او جتھے ادھا گھنٹہ نہیں ہو لیٹ سکدا اوتھے قیامت تک سونا ہے۔ ویر جی اوتھے قیامت تک سونا ہے۔ او جا دیکھ قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، او چھڑ دنیا دے غم شادی نو، پڑھ لا الہ الا اللہ، اور رکھ یاد قبر دیاں کندانو، اور رکھ یاد میرے نبی نے فرمایا فَاخْتَلَفَتْ أَضْلَاعُهُ، میرے آقا فرماتے نے جدو گندا بندہ قبر وچ جاندا ہے تے قبر انہوں کٹنا شروع کر دیندی ہے، قبر انہوں مروڑنا شروع کر دیندی ہے۔ فرمایا فَاخْتَلَفَتْ، ادھر میرا ویکھو، فَاخْتَلَفَتْ أَضْلَاعُهُ، فرمایا دیاں سجیاں پسلیاں کھبے پاسے تے کھبیاں پسلیاں سجے پاسے آ جاندیاں نے، ہڈیاں چور ہو جاندیاں نے قبر دی اندر، کھوپڑی چور ہو جاندی ہے قبر دی اندر، تے دور دور تک چیخا سن والا کوئی نہیں ہوندا۔ جا دیکھ قبر، رکھ یاد قبر دیاں کندانو، اے نا پھل تو کفن دیاں بندانو، چھڑ جانا ہے، چھڑ جانا ہے زند فرزندانو، پڑھ لا الہ الا اللہ، منہا خلقناکم وفیہا نعیدکم، اسے مٹی جو پیدا کیتے اسے مٹی اندر دوبارہ جانے، پھر قیامت دا دن کھونے تے اسے مٹی وچ دوبارہ کھڑا بھی کیتا جانے، پیدا بھی مٹی چو، جانا بھی مٹی وچ تے اٹھنا بھی مٹی چو، وہ مٹی تیری زندگی بندیا تے مٹی موت دا گہنا، مٹی تو انمول پاویں مٹی مول نہیں پینا، آخر مٹیو مٹی ہو کے مٹی دے وچ پینا، منہا خلقناکم، منہا خلقناکم وفیہا نعیدکم، وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ تے موت دا ویلا آ گیا ہے، میرے ابو بکر جی کر کے لیٹے نے، آپ دی بیٹی سیدہ عائشہ صدیقہ کول بیٹھیاں نے تے ویکھیا کفن دا کپڑا بڑا میلا ہے، وسم کفن دا کپڑا جناب جسم تے پہنیا لباس بڑا میلا ہے، فرماتے نے بیٹا اے جڑے کپڑے پائے نے لا کے تے تھو کے نہ کپڑیاں چ مینوں جناب کفن دے دیا جے، بابا تواڈے واسطے نواں کپڑا بھی تے لیاندا جا سکدا ہے۔ فرمایا نا میری پیاری بیٹی، نواں لب جائے تے غریب نو دے دینا ہے، مینوں اے دے چی کفن دے دینا ہے۔ بابا وجہ کیا ہے؟ فرمایا پتر وجہ اے وے کپڑا میڑا ہووے کفن میڑا ہووے تے گزارا چل جائے گا، دعا کر نامہ اعمال میڑا نہ ہووے، دعا کر من میڑا نہ ہووے، دعا کر آخرت میڑی نہ ہو جائے، تے یہ کفن میڑا بھی ہووے تے کم چل جاندا ہے، گل تے تاں بن دی ہے جی آخرت چنگی بن جائے۔ اللہ اکبر، او لوگ سن جنہاں دے دل وچ رب دا ڈر سی، او لوگ سن جڑے موت تو ڈریا کردے سن، او لوگ سن جڑے آخرت تو ڈریا کردے سن۔ آؤ لوگو بار بار نہیں آنا اے بہار دا موسم، بار بار نہیں آنیاں، خری اگلا رمضان
پچھلے رمضان کئی یار ساڈے نال سن اس رمضان اندر نظر نہیں آندے ہو سکدا ہے اگلا رمضان آئے ممبر تے کھوے پر ممبر تے کھڑا کھون والا نہ ہووے ہو سکدا ہے اگلا رمضان آئے مسجد تے کھوے پر مسجد وچ بیٹھن والیاں وچوں کوئی نہ ہووے اے میں نہیں جاندا تسی نہیں جاندے اے جاندا تے کائنات دا رب جاندے آ جاؤ نیکیاں دے ول آ جاؤ اپنے رب دے ول آ جاؤ مغفرت دے ول آ جاؤ اپنی قبر دی تیاری دے ول آ جاؤ اپنی مغفرت دی آخرت دے ول اللہ کو اکبر اللہ خالق کائنات دا قرآن بیان پیا کر دے اور اللہ تعالی فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ پکا کے لے جا سینے تے لکھ کے لے جا سبق بنا کے لے جا آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون ایک اللہ تو ڈر جاؤ تے دوسرا اپنی آخرت دا فکر کر لو اے سوچو کسی مرنا ہے اے دو کم کر لو کامیابی مل جائے گی تے جنہیں دو نہیں کیتے او دی کامیابی ناممکن ہے وآخر دعوانا ان الحمدللہ رب